ایس کم دی وجہ توں نا اج ساڈی وی نا روٹی لیٹ ہو گئی۔ اج اوہناں نے ہمت کیتی، اوہناں نے کہیا کہ چلو اج نا دیکھ کے ہی آنا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ صبح صبح the time آ تے میں کہیا چلو چھوٹے موٹے جیہے کم آ گھر دے سارے کر لاں۔ تے اس توں علاوہ کہ اسیں سوچیا کہ جیہڑے بارشاں اینیاں ہوئیاں نا تے جیہڑی دیواراں وا کمرے دی پچھلی سائیڈ سنگل جیہڑی آ، اوہ ساری کھریاں پئیاں وا، تھوڑی بہت رہ گئی آ تے اسیں ڈردے آں کہ ڈگ نہ جاوے، اس لئی اج اسیں نا لو جی، میں گرمالا لین آیا اک جگہ توں۔ دوست نیں مستری، ایتھے کم کردے پئے، اوہناں کول گرمالا لیا۔ گرمالا تاں میں لین آیا ہی آں، نال پیارے میرے بھائی نے چائے وی نال کہہ کے چائے ہن پی کے جانی۔ میں کہیا چلو دونوں کم ہو جانے۔ دونوں کم نال ہو جانے۔ چائے وی مینوں لگدا گڑ دی بنی اے۔ گڑ دی۔ بسم اللہ۔ تے ہن نا اسیں گھانی بنان لگے آں، توڑی ساڈے کول پئی، مٹی وی پئی اے، تے گارا بنا کے نا اس توں بعد جیہڑی کمرے دی پچھلی دیوار آ، اوہ لپنی شروع کر دیں۔ الحمدللہ، گرمالا کسے کول لے کے آئے سیگے مستریاں دے کولوں، تے ہن نا ایہدے اُتے سیمنٹ جیہڑا جمیا ہویا وا تے اوہ صاف کر کے اس توں بعد اسیں نا مٹی لگانی شروع کراں گے ایہدے نال، تاکہ عین اکدم اس طرح ہو جائے گی، عین پدھری۔ اسے طرح دیوار ہو جائے گی نا، جداں پلستر کیتی ہوندی اے گارے نال۔ مستری نے کیتا، آپاں مستری تھوڑی آں۔ چلو، تھوڑا کچھ تاں کچھ ہوئے گا۔ ہو گئی، بہتر کراں گے۔ انشاءاللہ۔ چلو، ہن کہی کتھے اپنی؟ کہی اپنی اوہ سامنے پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ کہی دے نال مٹی جیہڑی جمی پئی سی بارشاں دی وجہ توں نا، پانی پے پے کے، تے اس واسطے ہن کہی دے نال پٹ رہے آ۔ جھاڑو وغیرہ میں جدوں سین چ پھیردی سی نا، تاں توڑی تے مٹی جیہڑی اکٹھی ہوندی سی، ہن اسیں ایہہ رکھی سی سنبھال کے، تاکہ نا کہ دوبارہ ایہنوں مٹی نوں استعمال کراں گے لیپی واسطے۔ تے ہن ایہنوں استعمال کردے آں۔ تے توڑی ایہہ چ مکس وا، مٹی وی مکس آ، سانوں اس لئی نا توڑی لیان دی ضرورت نہیں پینی۔ ہن میں نا گٹو دے وچ پا لینی آں، تاکہ نا فیر چک کے آسانی نال بندہ باہر لے جاوے۔ الحمدللہ، جیہڑی ایتھے توڑی تے مٹی اکٹھی کیتی سی، ساری جیہڑی نا میں باہر رکھ دتی۔ آخری اینڈ تے جیہڑی بچی سی، میں ساری نا گٹو چ پا کے تے ایتھے رکھ دتی اے۔ جدوں استعمال کرنی ہوئی نا، اودوں استعمال کر لاں گے۔ باقی جیہڑیاں وچ مکس کیتی اے نا، تے ہن گول دائرہ جیہڑا نا بن گیا وا، ہن ایہہ چ پانی پانے آں۔ عمران نا تھک گئے، دھپ اینی تیز آ اک۔ ہاں جی۔ پیر سدھا کر، پانی پائیے۔ ٹھیک ہو گیا۔ چل۔ ایہہ پیپ اگلا لاہ دے نا، رسی کھول دے، تے ایہدے نال لا موٹر نال۔ کھچ رسی، رشک نہیں ہیگی۔ ہن لگ جاندا پتہ، تیرے کول پیپ چڑھدا اے کہ نہیں، لگ جاندا پتہ۔ زور لا۔ پیپ ہی نہ چڑھے تیرا، تے تیرا کوئی حال اے مقدس، ہیں؟ لے جی، دیکھو، ایہدے کول پیپ نہیں چڑھ رہیا۔ لا زور، زور لا۔ واہ بھئی واہ۔ او میں اٹھ چڑھانا آں، میرے دھپ تے پیر سڑدے جاندے نیں۔ ویکھ، میں جتی نہیں پائی ہوئی ادھروں۔ آ دیکھ، ایتھے ہتھ رکھنا۔ ہاں جی۔ تے ایتھوں انج کر کے تھوڑا جیہا اٹھ کے تے چڑھ گیا۔ اج تسیں وی ہار گئے۔ اے لے۔ ادھی ایہہ دیوار پکی اے تے ادھی کچی اے نا، کافی حد تک جیہڑی نا کھر گئی اے تے بنی وی دیکھو جیہڑی اوپر والی اے کداں کھری پئی، جتھے گیس دا پیپ وی اے۔ تے باقی انشاءاللہ جیہڑی نا اسیں ہن گارا تیار ہو رہیا وا تے انشاءاللہ ہن لپنی شروع کردے آں، بسم اللہ کردے آں، تاکہ جیہڑی نا بارشاں چ مشکل نہ ہووے۔ سکون آ گیا۔ پانی چھڑکایا نا تے اس وجہ توں نا کیڑے نکلنے شروع ہو گئے دروازے۔ عمران دے پیر جیہڑے نیں گرم ہو گئے تے اس لئی ہن کھڑے ٹھنڈے کرن ڈئے پانی دے نال۔ پانی ٹھنڈا اس واسطے پیراں تے پا رہے۔ ایداں نہ کرو عمران، دوسرا بخار ہو جائے گا۔ نہیں بخار۔ نویں گل ہی سنائی کر۔ تہاڈی صحت واسطے کہہ رہی تاکہ تسی صحت یاب رہو۔ بس۔ الحمدللہ گھانی شروع ہو گئی تیار۔ پانی پا کے رکھ دتا سی، مٹی وچ پا تی سی تاکہ مٹی جیہڑی نا اچھے طریقے نال گل جاوے۔ اللہ، اللہ۔ نمبر تے اماں جی واسطے تسی دعا کرنی، کیونکہ اماں جی دے جیہڑے پیر تے دانا جیہا بنیا نا، اوہدی وجہ توں پوری سویلنگ ہو گئی ہے تے پیر تے درد بہت زیادہ ہو رہی ہے۔ تے دیکھو ماں جی دا پیر جیہڑا نا کنا سویلنگ ہویا وا۔ تے اللہ تعالیٰ شفا دے، آمین ثم آمین۔ بیٹیاں، میرے بیٹے میرے واسطے دعا منگن، میں ٹھیک ہو جاواں۔ انشاءاللہ ماں جی۔ تہانوں تندرستی دیوے اللہ، تہانوں کامیاب کرے۔ نالے اماں جی نے نا پہلے جیہڑی دوائی لیا کے دتی سی نا، اوہدے نال آرام نہیں آیا سی، اس وجہ توں نا اسی دوبارہ بدل کے دوائی لیا کے دتی آ۔ تے ہن اماں جی کول پچھدے آں کہ اماں جی نوں پہلے نالوں بہتر آرام ہے یا نہیں۔ ہاں جی اماں جی، جیہڑے پہلے دوائی لیاندی سی، اوہدے نالوں تے دوائی اچھی ہے نا؟ ہاں جی۔ ایہناں فرق پیا درد توں؟ بیٹا، دوائی نال ایہہ جیہڑی لئی، ایہدے نال فرق پے گیا۔ انشاءاللہ ماں جی۔ اللہ کامیاب کرسی۔ انشاءاللہ۔ ہن اسی چلدے آں باہر جا کے نا، تے باہر دی دیوار دیکھدے آں کہ کنی لپی ہے۔ بارش دا پانی پے کے نا دیوار دے نال ساڈے گھر دی جیہڑی ہے، تے ایہہ کمرے دی دیوار، ایہدے نال پانی پے کے تے نیویں ہو گئی سی، اس لئی اسی ایہدے وچ نا اٹاں دے ٹوٹے جیہے پا تے تاکہ نیاں نوں پانی نہ پوے، تے مٹی وی پا داں گے انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جیہڑی اوپر والی بنی ہے نا کمرے دی، اوہ لپی جا رہی ہے۔ ہن میں موٹر چلائی ہے تے پانی جیہڑا نا بھرنے والا سی، میں کہیا چلو پانی وی بھر لینی آں۔ الحمدللہ برتن میں سارے دھو لئے آ، کھرا وی دھو دتا وا۔ تے ہن پانی موٹر چلائی ہے، تے ہن بالٹی جیہڑی بھر لینے پانی۔ پیپ دیکھو سارے صحن دے وچ نا کھلریا ہویا وا۔ ویسے پیپ جیہڑا نا اسیں جوڑ کے باہر لے کے گئے سی کہ گارا بنان واسطے، تے باقی میں ہن پیپ جیہڑا نا اندر کیتا سیگا کہ پانی بھرنا سی بالٹی چ، جدوں میں موٹر چلائی تے what پیا سی تے اوہ پیپ جیہڑا لتھ گیا، کیونکہ ایتھے جوڑ لایا سیگا، اس لئی نا ایتھے گارا جیہا بن گیا۔ پوچا جیہڑا ساڈا بچیا پیا سیگا، ایہہ وی انشاءاللہ استعمال ہو جائے گا۔ باقی آہ گاچی جیہڑی سی اسیں بھے کے رکھی سیگی، پانی سارے خشک ہو کے نا، تے دیکھو کداں گاچی خشک ہو کے آکڑ گئی ہے۔ برتن جیہڑے نا میں ایہناں نوں نا علیحدہ علیحدہ کر دیندی ہاں تے موہدے مار دیندی چارپائی تے، تاکہ نا برتن جیہڑے خشک ہو جان تے فیر میں کمرے چ رکھوں گی۔ بسم اللہ۔ باہر آیا آئس کریم والا تے میرا وی دل کر رہیا کہ نا ہن آئس کریم والا جداں ہی دروازے کول آیا نا تے میں کون لے کے کھانی۔ ساڈے جیہڑے گھراں دے پچھلا محلہ نا، اودھرلی سائیڈ توں اک فیملی I سانوں ملن واسطے تے آن کے نا اوہناں مکان وغیرہ دیکھن ڈہے سی۔ جدوں دا اسیں مکان بنانا شروع کیتا نا، اس ٹائم توں نا اوہ کھڑے ہو کے نا مطلب کہ چھت دے اپر دی دیکھدے ہوندے سیگے سانوں، تے مطلب کہ کس طرح دا بن رہیا وا۔ تے ہن رنگ شنگ کیتا سی، اوہناں نوں نظر آیا نا، اوہناں نے کہیا کہ چلو اسیں نا گھر جا کے خود مطلب کہ سارا گھر دیکھدے ہاں کہ کس طرح دا اوہناں نے بنایا۔ تے ماشاءاللہ اوہناں نوں وی گھر جیہڑا نا بہت زیادہ پسند آیا تے مہمان بڑے خوش ہو کے گئے۔ ہاں جی، شام ہو چکی ہے تے اس واسطے ہن شام دے کھانے the time ہو گیا تے میں فٹافٹ آٹا میں چھان کے وغیرہ رکھ لیا تے ہن میں آٹا گن کے تے فٹافٹ روٹی بنا دینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ آٹا میں گن لیا وا تے ایہنوں تھوڑی دیر واسطے نا رکھ دینی تاکہ آٹا نا سیٹ ہو جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عمران، کنی کو دیر میں آٹا گن کے رکھ دتا وا تے بس روٹی بنانی ہے تھوڑی، آٹا جو سیٹ ہو جاندا تے۔ اچھا۔ دیکھو مومو ساڈی بھجی آ رہی۔ مومو، مومو۔ دوڑا لا کے۔ میں بالٹی ہن گھر لے کے جا رہی ہاں۔ الحمدللہ جیہڑا کم نا ختم ہو گیا لپائی والا۔ سیڑھی دھو لئی اے، پائپ لا کے موٹر چلا کے سیڑھی وی دھو لئی اے، کڑاہی وی دھو لئی اے۔ اچھا، ٹھیک ہو گیا، میں چلانی موٹر۔ ساڈے گھر دے کول نا نال نال جیہڑے خالی جگہ نا، اوتھے ہیگا جھاڑیاں بوٹیاں جیہیاں ہیگیاں، تے اوہناں دی وجہ توں نا پانی، دوسرا مچھر جیہڑا نا انتہا دا مچھر آ کہ شام جداں ہی مغرب ہونے والی ہوندی آ، اس ٹائم مچھر فٹافٹ گھر دے وچ آ جاندا۔ الحمدللہ، جیہڑی کمرے دی دیوار سی نا، اساں لپ لئی اے۔ تے دوسرے نمبر تے کہ عمران اپنا کم کردے رہے، میں اپنا کردی رہی۔ پہلے میں عمران دے نال پانی پونی پھڑاندی رہی ہاں، تے اس توں بعد میں گھر دے کم جیہڑے چھوٹے موٹے اوہ کرن لگ گئی۔ فیر اماں جی دی طبیعت خراب سی تے اماں جی نوں فیر درد سیگی پیر دے وچ، تے اس لئی نا اماں جی دے لت وی درد ہون لگ گئی، اس لئی میں دبان لگ گئی تاکہ اماں جی نوں نا آرام آ جائے۔ تے شکر الحمدللہ اللہ تعالیٰ نے نا شفا دے دتی اے تے ہن درد گھٹ آ۔ ہن میری اگ جیہڑی اے نا، ایہہ چھیتی نال بل جاوے تے روٹی جیہڑی میں جلدی نال بنانا، کیونکہ ایہناں کماں دی وجہ توں نا روٹی جیہڑی اج لیٹ ہو گئی آ۔ تے اس لئی ہن کہہ رہی ہاں، جیہڑی شے مینوں اج لبھی نا، لکڑاں شکڑاں تے پھٹی آ ہیگا، بلا ٹٹا ہویا سی، میں وی وچ رکھ دتا۔ میں کہیا جیہڑی شے اج ہتھیں چڑھنی آ نا، میں اگ بال کے تے روٹی بنانی۔ اس کم دی وجہ توں نا اج ساڈی وی نا روٹی لیٹ ہو گئی۔ ولاگ ختم کر۔ اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ بسم اللہ۔